سوچاں میرے اندر پیر پساردیاں۔ سولاں ورگیاں سوچاں میرے اندر پیر پساردیاں۔ میتھوں اکھ چرا کے لنگھن رتاں جدوں بہار دیاں۔ ہائے ہائے ہائے، کیا کہنے! تے واہ۔ میتھوں اکھ چرا کے لنگھن رتاں جدوں بہار دیاں، تے جیہنوں اچیاں کردے کردے آپوں نیویں ہو گئے آں۔ بہت اچھا، بہت اچھا۔ جیہنوں اچیاں کردے کردے آپے نیویں ہو گئے آں، ساڈے سر تے آ ڈگیاں نیں اٹاں اوس دیوار دیاں۔ جیہنوں اچیاں کردے کردے آپے نیویں ہو گئے۔ کیا خیال ہے! ساڈے سر تے آ ڈگیاں نیں اٹاں اوس دیوار دیاں۔ تے جناب چوہان صاحب، شعر ہے کہ جیہدا جثہ پتھن واتے رب نے ہتھ لبیڑے سن۔ واہ، واہ، واہ۔ گلیاں دے وچ رل گئیاں نیں شکلاں اوس شاہکار دیاں۔ جیہدا جثہ پتھن واتے رب نے ہتھ لبیڑے سن۔ ہائے ہائے۔ گلیاں دے وچ رل گئیاں نیں شکلاں اوس شاہکار دیاں۔ تے جمن تھاں جد چھڈی تاں فیر بھیت ایہہ کھلا میتھے۔ ایہہ میرا اور چوہان صاحب دا یکساں جیہا دکھ ہے۔ جمن تھاں جد چھڈی تاں فیر بھیت ایہہ کھلا میتھے۔ وڈکے کاہنوں ہر دم کردے گلاں واگھیوں پار۔ ہائے ہائے۔ جمن تھاں جد چھڈی تاں فیر بھیت ایہہ کھلا میتھے۔ وڈکے کاہنوں ہر دم کردے گلاں واگھیوں پار دیاں۔ تے میرے اندروں پھٹدے راہسن سرمد سخن پنجابی دے۔ میرے من چ وسدیاں راہسن گلیاں ساندلوار دیاں۔ بہت اچھا یار۔